قابل صد احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اج دے اس درس قرآن دا عنوان تساں احباب نے سماعت فرمایا ہے اور اشتہارات دے اوپر بھی لکھے ہے، ایمان اور عمل صالح۔ ایمان اور عمل صالح دا آپس دے اندر بڑا ہی مضبوط تعلق اور بڑا ہی مضبوط رشتہ ہے، اتنا کو مضبوط رشتہ ہے کہ عمل صالح تو بغیر ایمان نامکمل ہے۔ جیڑیاں کتاباں عقیدے دیاں پڑھائیاں جاندیاں نے مدارس دے اندر، جنہ دے اندر اسلامی عقائد دی وضاحت کیتی گئی ہے، انہاں کتاباں چ باقاعدہ اس بات اتے بحثاں موجود نے اور اس عنوان تے بڑیاں بڑیاں ضخیم کتاباں لکھیاں جا چکیاں نے کہ ایمان تین چیزاں دا مرکب ہے۔ جب تک یہ تین چیزاں مکمل نہ ہون اس وقت تک بندے دا ایمان نہیں بندا۔ ساڈے مسلم معاشرے دے اندر ایک طبقہ ایسا موجود ہے جنہ دا نظریہ اور عقیدہ ہے کہ ایمان واسطے عمل صالح ہونا ضروری نہیں۔ وہ آندے نے کہ ایمان دا تعلق زبان نال اور انسان دے دل نال ہے۔ زبان تو بندہ اقرار کرے، دلوں انہوں منے، بس ایمان مکمل ہے۔ عمل کرے یا نہ کرے، عمل نہ کرن دی وجہ تو اس بندے دے ایمان وچ کوئی نقص اور کوئی کمی نہیں۔ اے باقاعدہ عقیدہ ہے ساڈے مسلکاں وچوں ایک مسلک دا، اور میں تھوڑی جی مزید وضاحت کر دیاں کہ وہ مسلک کوئی اجنبی نہیں، حنفی مسلک دا اے عقیدہ ہے۔ انہاں دیاں کتاباں دے اندر اے بات لکھی ہے کہ ایمان زبانی اقرار اور دل دی تصدیق دا نام ہے، عمل دی ضرورت نہیں۔ جبکہ قرآن اور حدیث اس بات دی وضاحت کر دینے کہ بغیر عمل صالح تو ایمان ہوندا ہی نہیں۔ ایمان واسطے عمل صالح ہونا ضروری ہے، اور اللہ وحدہ لا شریک نے قرآن دے اندر ایمان دا جتھے بھی تقریباً تذکرہ کیتا ہے اتھے نال عمل صالح دا تذکرہ ضرور فرمایا، اور اے بھی اس بات دی دلیل ہے کہ اللہ دے نزدیک بھی عمل صالح تو بغیر بندے دا ایمان کوئی نہیں۔ ایمان تین چیزاں دا مجموعہ ہے، اقرار باللسان، تصدیق بالقلب، اعمال بالاعضاء یا اعمال بالجوارح۔ زبانی اقرار کر، عملی اپنے دل تو اس بات دی تصدیق کر، اور اپنے اعمال نل اس بات نو اظہار ہوتا کر، عملی طور تے اظہار کر۔ ایک بندہ کہندا ہے او جی میں اللہ نو وحدہ لا شریک مننا، میں جی دلوں بھی تصدیق کرنا کہ اللہ وحدہ لا شریک ہے، لیکن عملی طور تے وہ بندہ اللہ تو علاوہ کسے ہور اگے بھی سجدہ کرے
تسی یہ دسو کیا تسی انہوں مشرک کہو گے یا مومن کہو گے؟ ایک بندہ کہتا جی میں زبانی اقرار کرنا لا الہ الا اللہ، میرا جی دل بھی اس بات دی تصدیق گواہی دیندا ہے کہ اللہ تو سوا کوئی معبود نہیں، لیکن ہندوستان وچ جا کے اوتھے مندر وچ کسے بت دے سامنے ڈگ پوے، کیا تسی انہوں مسلمان منو گے؟ اعمال ضروری نے ایمان واسطے، عمل صالح تو بغیر بندے دا ایمان کوئی نہیں۔ اور قرآن دے اندر اللہ نے جتنے بھی تذکرہ ایمان دا کیتا ہے اکثر جگہ تے اتھے میرے رب نے نال ایمان دے نال عمل صالح دا تذکرہ کیتا ہے۔ اور مفسرین نے لکھے ہے، محدثین نے اس بات نو نقل کیتا ہے، اور امام بخاری رحمہ اللہ جیسے عظیم محدث نے اپنی صحیح البخاری کے اندر باقاعدہ باب بنے ہیں کہ الایمان قول و عمل، ایمان نامی قول و عمل دے کہ زبانی تے دل تو اس بات دا اقرار تے تصدیق کرو اور نال عمل بھی کرو۔ جب تک عمل نہیں کرو گے، خالی زبان تو اقرار کرنا، دلوں تصدیق، ہن دل دی تصدیق بھی سانو کی پتا کہ ہے کہ نہیں، یہ تو بندہ ہی کہہ رہے ہیں نا جی میرا دل بھی گواہی دیندا ہے۔ بھائی دل گواہی دیندا ہے تے وہ دا اظہار تے عمل تو ہونا چاہیے، پتہ لگے تیرا دل کس بات دی گواہی دیندا ہے۔ سیدنا بلال کہو رضی اللہ تعالی عنہ، زبان تو اقرار کردے نے احد احد، تے دلوں تصدیق بھی ہے، تے اس تصدیق دا اظہار کتھوں کیتا ہے؟ اپنے عمل تو، اپنے عمل تو۔ درے پہ رہے نے رسا پا کے مکے دیاں گلیاں چ کسیٹ رہے نے لوگ، سینے تے پاری پتھر رکھیا گیا ہے، چمڑیاں ادڑ رہیاں نے، لیکن جدوں بھی بلال نو ہوش آندا ہے تے زبان تو یہی نکلدا ہے احد احد۔ بلال رضی اللہ عنہ نے دسیا کہ اقرار اور تصدیق دے نال عمل دا اظہار بھی ضروری ہے۔ حضرت خباب رضی اللہ تعالی عنہ ایک دن نا حضرت عمر رضی اللہ عنہ بیٹھے نے کول تے پنڈے تے ہاتھ ماریا تے پنڈے دے وچ ٹوئے پے نے، ٹوئے گڑے بنے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے خباب گڑے تیری کمر وچ کانو بنے نے؟ کہنے لگے امیر المومنین وقت گزر گیا، چھڈو گل نو، نہیں دس تیری کمر وچ گڑے کیوں بنے نے؟ فرماندے نے امیر المومنین جدو اسلام میں قبول کیتا، مینو جلدیاں کوئلیاں تے لٹایا جاندا، میری چربی پگھل پگھل کے کوئلے بجھ دے۔ وہ جے خالی اقرار تے تصدیق نال ہی کم چل جانا سی تے خباب نو اپنے کمر وچ ٹوئے پوان دی کی ضرورت سی؟ جل دے کوئلیاں تے لیٹن دی کی ضرورت سی؟ سمیہ نو رضی اللہ عنہا اپنے جسم دے دو ٹکڑے کروان دی کی ضرورت سی؟ اگر عمل دی ضرورت نہیں سی تے حضرت یاسر نو اپنے آپ نو شہید کروان دی کی ضرورت سی؟ دلوں تصدیق سی، زبانی اقرار سی، بس کم چل دیا سی۔ حضرات میرے پیغمبر دے صحابہ دے طرز عمل نے دسے کہ زبان تو اور دلوں اقرار کرن نال ایمان وہ پورا نہیں ہوندا، ایمان واسطے عمل صالح ضروری ہے۔ قرآن بھی کہندا ہے، رسول اللہ علیہ السلام دا فرمان بھی کہندا ہے، اور صحابہ دی زندگی بھی دستی ہے کہ ایمان عمل تو بغیر مکمل نہیں ہوندا۔ ایک بندہ آندا ہے او جی میرا جی میں اقرار کرنا کہ نماز 5 ٹائم پڑھنی چاہیے، اور جی میرا دل بھی اس بات کی گواہی دیندا ہے کہ 5 ٹائم نماز پڑھنی چاہیے، پڑھدا نہیں، پڑھدا دسو ہاں دیو فتویٰ کون ہے مسلمان کے کافر؟ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے اے نہیں فرمایا جیڑا زبانی نماز دا انکار کرے او کافر ہے۔ جامع ترمذی دی روایت ہے، فرمایا من تارک صلاۃ مکتوبۃ متعمدا فقد کفر، جن نے فرضی نماز جان بوجھ کے چھڈی انہیں کفر کیتا۔ میرے نبی نے زبانی انکار کرنے والے دے متعلق گل نہیں کی تھی، عملی طور تے جن نے نماز چھڈی میرے نبی نے فرمایا انہیں کی کیتا؟ بولو کفر کیتا۔ پتہ لگا میرے نبی دی حدیث بھی دس رہی ہے کہ ایمان واسطے عمل ضروری ہے، عمل تو بغیر ایمان بنتا ہی نہیں۔ جڑے لوگ کہندے نے کہ عمل دی ضرورت نہیں، انہوں نے اپنے عقائد دی فکر کرنی چاہیے، اپنے نظریات دی فکر کرنی چاہیے، کدھر ایسا نہ ہوئے اپنے اس غلط عقیدے اور کتاب و سنت خلاف عقیدے دی وجہ تو جہنم دا بالن نہ بن جان۔ آؤ ذرا قرآن دیاں چند آیتاں میں تانوں سناواں کہ جنہ دے اندر میرے رب نے وضاحت فرمائی ہے کہ بغیر عمل صالح تو ایمان مکمل نہیں ہوندا۔ تے نالے انشاءاللہ موضوع ہے نا ایمان تے عمل صالح، اے موضوع ایڈا لمبا ہے، یہ دیاں کئی شکاں نے، کئی یہ دی اندر اللہ تعالیٰ نے وضاحتاں فرمائیاں نے، جنی کو گل انشاءاللہ ہو سکی تواڈے ایک گھنٹے دے اندر کران گے انشاءاللہ، کیونکہ تواڈا ٹائم ہوندا ایک گھنٹہ۔ اللہ اے دے اندر ہی گل پوری کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا سنو قرآن اعلان کر رہے ہے کہ ایمان عمل صالح تو بغیر نہیں۔ پارا رب دے قرآن دا پہلا مولا فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِن ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِن قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خالدون۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی بشارت دے دیو، خوشخبری دے دیو۔ اللہ کنہ لوکاں نو بشارت دے دیا، اللہ قادی بشارت دے دیا۔ میں ذرا کو تھوڑا جا تقدیم و تاخیر کر لگا گل سمجھان واسطے۔ اللہ بشارت دینی قادی ہے، فرمایا جنت دی بشارت دے دیو، جیڑی جنت دے تھلے نہراں چل دیاں نے، اس جنت دی بشارت دے دیو کہ جس جنت دے اندر جدوں داخل ہون گے انہاں نو رزق دتا جائے گا، تے آکھن گے اے تے وہی رزق ہے جڑا اسی اے دو پہلا بھی کھاندے رہے ہاں، تے آواز آئے گی نا نا اے دو پہلا تساں اے ہو جیا رزق کھادا ہی نہیں، وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا اے دو پہلا جڑا تساں رزق کھادا ہے اور رنگ اور روپ وچ اے دے مشابہ ضرور ہو سکدا ہے، او جناب سائز دے اندر اے دے مشابہ ہو سکدا ہے، شکل و شباہت دے اندر اے دے مشابہ ہو سکتا ہے، لیکن او دے نال دا پھل نہیں۔ کھا کے ویکھو، جدو کھا کے ویکھن گے تے آکھن گے اے دو پہلا تے اے ہو جیا ذائقہ ساں چکھیا ہی نہیں، اے دو پہلا سانو کدی اے ہو جیا مزہ آیا ہی نہیں، اے دو پہلا اے ہو جی شے کدی اساں کھادی ہی نہیں۔ فرمایا او جنت وچ جان گے تے انہاں واسطے اوتھے ازواج مطہرہ ہر قسم دیاں غلاستاں تے نجاستاں تو پاکیزہ بیویاں ہون گیاں، وَهُمْ فِيهَا خَالِدُونَ اس جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے۔ عرشاں والیا ایڈی عظیم الشان جنت دی بشارت کنوں دینی ہے؟ ربا اے بھی تے دسنا اے بشارت دینی کنہ نو ہے، اے جنت ملنی کنہ نو ہے، نیرہ چلان چلن والی جنت ملنی کنہ نو ہے، ایسے پھلاں والی جنت جدا ذائقہ کدی کسے پہلا چکھیا ہی نہیں، اللہ او جنت ملنی کنہ نو ہے، اے پاکیزہ بیویاں والی جنت
रब्बा मिलनी किन्ना नू है, ते मेरे रब ने दसिया महबूब जी ये भी दस दियो किन्ना नू मिलनी है। अल्लाह किन्ना नू? फरमाया अल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहात, अल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहात। पहला पारा जे रब दे कुरान दा सूरह अल बकरा, अल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहात। ए मेरे महबूब पैगंबर जी ए जन्नत दियां बशारतां उन्हां नूं देनियां ने जेड़े ईमान भी ले आउंदे ने ते अमल साले भी करदे ने, ईमान भी ले आउंदे ने ते चंगे काम भी करदे ने, ईमान भी ले आउंदे ने ते नेक अमाल भी करदे ने। मेरे रब ने ईमान दे नाल अमल साले नूं जोड़ दिता है। रब्बा क्यों जोड़िया ही? फरमाया अमल साले तो बगैर ईमान बनदा ही नहीं। भावें वड्डे वड्डे मुफ्ती भी फतवे देन, भावें लम्मियां लम्मियां पगड़ियां वाले भी फतवे देन, भावें जनाब वड्डियां वड्डियां गद्दियां वाले भी फतवे देन, पर मैं कुरान में ऐलान कर दिता है आमनू व अमिलु स्वालिहात। मोमिन बनन वास्ते ज़बान तो इकरार भी करना पवेगा, दिल तो गवाही भी देनी पवेगी और अमाले साले भी करने पैंगे। जब तक अमले साले नहीं करेगा तेरे दिल दी गवाही ना काफी है, जब तक अमले साले नहीं करेगा तेरी जुबान दा इकरार ना काफी है। जुबान दा इकरार भी कर, दिलों तस्दीक भी कर और अपने आजाद और अमल साले करके वखा, फिर तेरे वास्ते जन्नतियां बशारता ने। एक कुरान दा एक मुकाम सुनिया जे, आओ मैं अगे ले चला। कुरान दा एक और मुकाम मैं तुहाडे गोश गुजार कर दिया। अल्लाह दा कुरान ऐलान कर दे, अल्लाह फरमांदे ने अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। चूंकि वक्त की किल्लत है इस वास्ते मैं ज्यादा तो ज्यादा दलाइल तुहाडे सामने रखना चाहना, लंबी चौड़ी तशरीह विच नहीं जाना चाहता। अल्लाह फरमांदे ने अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब अल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहाति, अल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहाति तूबा लहुम व हुस्नु मआब। अल्लाह ने किया इन आयतां दे अंदर। अल्लाह फरमांदे ने खबरदार खबरदार, और सुकून तलाश करने वाले हो, सुकून चाहने वाले हो, सुकून ढूंढन वाले हो, सुकून दे मुतलाशी हो। क्यों जी तुसी भी सुकून चाहते हो? केड़ा बंदा जेड़ा आंदा मैनू सुकून दी जरूरत नहीं? सारियां नू सुकून दी जरूरत है, सारे सुकून चाहते ने, सारे सुकून दे मुतलाशी ने। कोई माल विच सुकून तलाश करदा है, कोई दौलतां विच सुकून तलाश करदा है, कोई बाहर फिरन विच सुकून तलाश करदा है, कोई ऐशो इशरत विच सुकून तलाश करदा है, कोई बेहयाई विच सुकून तलाश करदा है, कोई ज़िना बदकारी विच सुकून तलाश करदा है, कोई जनाब खान पीन विच सुकून तलाश करदा है। हर बंदे ने अपने अपने सुकून तलाश करन दे अलग अलग निजाम बनाए ने। पर मेरा रब कहंदा ओ लोगो दुनिया दे माल विच सुकून नहीं जे, दुनिया दियां दौलतां विच सुकून नहीं जे, और दुनिया जहान दे लोगो पैसे विच सुकून नहीं जे, अयाशियां विच सुकून नहीं जे, औरतां विच सुकून नहीं जे, बदकारियां विच सुकून नहीं जे, बाजारां विच सुकून नहीं जे। ओ लोगो इस दुनिया दे अंदर सुकून नहीं जे, अरशां वाले सुकून किथे वे? फरमाया अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। दिलां नू इत्मीनान मिलदा है, दिलां नू सुकून मिलदा है, अल्लाह दे जिक्र नाल मिलदा है, रब दे कुरान नाल मिलदा है, अल्लाह दी याद नाल मिलदा है, अल्लाह दे जिक्र नाल मिलदा है। अरशां वालिया ए सुकून रब दी याद नाल किन्ना नू मिलदा है? तेरे जिक्र नाल सुकून किन्ना नू मिलदा है? फरमाया अल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहाति, अल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहाति
صالح، میں اپنے عنوان تے انشاءاللہ رہاں گا، توجہ فرمانا، الذین آمنوا وعملوا الصالحات، اے دلاں دا سکون اللہ دے ذکر دے اندر اونا لوکاں واسطے وے جڑے ایمان لے اوندے نے تے نیک اعمال کردے نے، ایمان لے اوندے نے تے نال کی کردے نے، نیک عمل کرتے نے۔ ربا انہاں واسطے سکون بھی ہے تے اور کی ہے، فرمایا توبا لہم، انہاں واسطے مبارک بھی ہے، انہاں واسطے خوشخبری بھی ہے، وحسن مآب، انہاں واسطے بہترین ٹھکانہ بھی ہے، انہاں واسطے حسن مآب بھی ہے، انہاں واسطے اچھا ٹھکانہ جنت دی صورت دے اندر ہے۔ اللہ اے تیرا قرآن، تیرا ذکر کنہ لوگاں نو اطمینان دیندا ہے، کنہ واسطے مبارک ہے، کنہ واسطے خوشخبری ہے، کنہ واسطے بہترین ٹھکانہ ہے۔ فرمایا الذین آمنوا وعملوا الصالحات، انہاں واسطے جڑے ایمان لے اوندے نے تے نیک اعمال کردے نے۔ قرآن تک تیسرا مقام سن لو، اللہ دے قرآن دا پارہ 19ویں، اور اے دے اندر میرے رب نے اپنے بندیاں دا تذکرہ فرمایا ہے، تے رب نے اپنے بندیاں دا تذکرہ کر دیا نا، اگے جا کے فرمایا ہے، فرمایا او لوگ جنہ کولوں کوئی جرم ہو جاندا ہے، جنہ کولوں کوئی گناہ ہو جاندا ہے، جنہ کولوں کوئی زنا ہو جاندا ہے، جنہ کولوں کوئی بدکاری ہو جاندی ہے، جنہ کولوں کوئی جرم کبیر ہو جاندا ہے، فرمایا انہاں لوگاں واسطے میں عذاب تیار کیتا ہے، پر ربا اس عذاب تو کیڑے لوگ بچن گے؟ فرمایا الا من تابا، الا من تابا وآمن وعمل عملا صالحا، الا من تابا وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ فرمایا میرے عذاب تو او لوگ بچن گے، الا من تابا، مگر او لوگ جنہ سچے دل نال توبہ کی تھی، وآمنت ایمان لے آندا، ربا پھر کافی ہے، فرمایا نہیں، وآمن وعمل عملا صالحا، ایمان لے آن تو بعد نیک اعمال بھی کیتے، انہاں لوگاں دی توبہ قبول ہوئے گی۔ فرمایا ربا جنہ سچے دل نال ایمان بھی لے آندا، جنہ عمل صالح بھی کیتے، جنہ سچی توبہ بھی کی تھی، ربا انہاں نو پھر کیویں دا تو انہاں نو انعام دینا ہے؟ فرمایا انعام میں ایسا رکھیا ہے جہو جا انعام کائنات وچ ہے ہی کوئی نہیں، ربا کی ہو جا انعام ہی۔ فرمایا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات، اگر وہ سچی توبہ کرن، ایمان لے آن، عمل صالح کرن، میں جتھے جتھے گناہ لکھے نے مٹا کے اوتھے اوتھے نیکیاں لکھ دیواں گا، میں انہاں دے گناہاں والے ورقیاں نو نیکیاں چ بدل دیواں گا، میں گناہاں والے رجسٹراں نو نیکیاں چ بدل دیواں گا، وکان اللہ غفور الرحیم۔ ربا اے کنہ دے گناہاں والے رجسٹر تو نیکیاں چ تبدیل کرنے نے؟ فرمایا آمن وعمل عملا صالحا، جڑے ایمان بھی لے اوندے نے تے نیک اعمال بھی کردے نے۔ قرآن دا ایک اور مقام سنو، رب دا قرآن اعلان فرماندا ہے سورہ التین جے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناہ اسفل سافلین الا الذین آمنوا وعملوا الصالحات فلهم اجر غیر ممنون فما یکذبک بعد بالدین الیس اللہ باحکم الحاکمین۔
میرے رب نے قسماں کھادیاں نے، والتین فرمایا انجیر دی قسم، والزیتون زیتون دی قسم، وطور سینین طور سینا طور پہاڑ دی قسم، وہذا البلد الامین اس مکے امن والے شہر مکے دی قسم۔ اللہ تو قسمہ کھا کے کی دسنا چاہتا ہے، فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، اساں انسان نو بڑے سونے سانچے وچ پیدا فرمایا، اساں انسان نو بڑے سونے ٹانچے وچ پیدا فرمایا، لیکن اینے بدبختی ہے دی، اینے ساڈیاں ناراضگیاں مول لیاں، اینے ساڈیاں نافرمانیاں کیتیاں، پھر اساں کی کیتا، ثم رددناہ اسفل سافلین، اساں ذلت رسوائیاں دیاں اتھا گرائیاں دے اندر انہوں سٹ دیتا، اساں انہوں بڑا باکمال بنایا، بڑا خوبصورت بنایا، بڑا خوبصورت بنایا، بہترین ٹانچے اور سانچے دے اندر انہوں بنایا، لیکن انہیں اپنیاں نافرمانیاں دی وجہ تو، اپنیاں سرکشیاں دی وجہ تو، اپنیاں بغاوتاں دی وجہ تو، انہیں اپنی ذلت اپنے مقدر وچ لکھ لئی، ثم رددناہ اسفل سافلین، پھر اساں انہوں لٹا دیتا اسفل سافلین دے اندر۔ ربا ساریا نوئی فرمایا نہیں، اللہ کنہ نو بچایا ہی ذلت تو، کنہ نو بچایا ہی رسوائی تو، کنہ نو بچایا ہی اللہ اس پشیمانی تو، کنہ نو بچایا ہی اسفل سافلین تو، فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات، جڑے ایمان لے آئے تے جنہ نیک عمال کیتے، الا الذین آمنوا وعملوا الصالحات، جڑے ایمان لے آئے تے جنہ نیک عمال کیتے، اللہ انہاں دا مول کنہ کو پایا ہی، فرمایا فلہم اجر غیر ممنون، مول میں اے ہو جیا پایا جڑا کدی کسے پایا ہی نہیں، ربا کی ہو جیا مول پایا ہی، فرمایا میں انہاں دے عملہ صالح نو انہاں واسطے صدقہ جاریہ بنا کے قیامت تک انہاں دا اجر جاری فرما دیتا ہے، انہاں دا اجر کدی ختم ہون والا نہیں، لہم اجر غیر ممنون، کدی ختم نہ ہون والا اجر میں انہاں دے مقدر وچ لکھ دیتا ہے، میں انہاں دے اعمال صالحہ نو انہاں لئی صدقہ جاریہ بنا دیتا ہے، تے میں انہاں واسطے سلسلہ اجر دا جاری فرما دیتا ہے جڑا قیامت تک مکنا ہی نہیں۔ اللہ کنہ واسطے اے جناب عزت مقام رتبہ کنہ واسطے وے، ایڈا لمبا چوڑا اللہ نہ ختم ہون والا اجر کنہ واسطے وے، ربا اے ذلت رسوائی تو کنہ نو بچایا ہی، فرمایا آمنوا وعملوا الصالحات، ایمان والے نو جنہ نے نیک عمل کیتے۔ قرآن دا ایک اور مقام آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر، وہ جنہ نے اے آکھیا ہے کہ ایمان واسطے عمل صالح دی لوڑ نہیں، لگتا ہے انہاں نو بیچاریاں نو قرآن پڑھنا نصیب نہیں ہویا، او فقہ شکا دے رولے وچ ساری عمر انہاں گزار چھڑی ہے، اوے اگر انہاں کدی قرآن سمجھ کے پڑھیا ہوندا رب کائنات دی قسم ہے کدی گمراہ نہ ہوندے، انہاں دا نظریہ عقیدہ کتاب و سنت دے خلاف نہ ہوندا، اسے واسطے تے اہل حدیث دی دعوت ہے، لوگو آؤ رب دا قرآن پڑھو، آمنہ دے لال دا فرمان پڑھو، یہ دے اندر ہی نجات ہے، یہ دے اندر ہی کامیابی ہے، دنیا آخرت دی یہ دے اندر ہی کامرانی ہے۔ اویخ قرآن عقیدہ بھی سمجھاندہ ہے، قرآن نظریہ بھی سدھا کردہ ہے، قرآن فکر بھی سدھی کردہ ہے، قرآن سوچ بھی سدھی کردہ ہے، قرآن عمل بھی سدھا کردہ ہے، اور کیڑی شیب جڑی قرآن تو سمجھ نہیں آمدی، فرمایا اللہ فرماندے نے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا
وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ حضرت امام شافعی رحمہ اللہ فرماندے نے اگر اللہ قرآن دی صرف اے سورت اثر نازل کر دیندا اور مسلمان اس سورت نو سمجھ کے ایدے تے عمل پیرا ہو جاندے، اے سورت ہی انہاں دی نجات واسطے کافی ہو جاندے۔ ایڈی عظیم الشان سورت ہے، وہ میرے رب نے سمندر کودے وچ بند کر دیتا ہے۔ کیا کیا میرے رب نے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والعصر، قسم زمانے دی، والعصر قسم عصر دے ویلے دی۔ عصر دا ویلا مانا کر لو تم ہی ٹھیک ہے، زمانہ مانا کر لو تم ہی ٹھیک ہے۔ جے زمانے دی قسم رب کھائے کھا سکدا ہے، شہنشاہ کائنات ہے۔ عصر دے ویلے دی قسم کھائے کھا سکدا ہے، شہنشاہ کائنات ہے۔ اوے سانو ساریاں نو پوچھن والا اوے، اونوں پوچھن والا کوئی نہیں۔ او علا کل شیء قدیر ہے، جو چاہے کرے انہوں کوئی پوچھن والا نہیں۔ میرے تیرے نہیں پابندی ہے، اللہ دے علاوہ کسی اور دی قسم نہیں کھا سکدے، کھاواں گے مشرک بن جاواں گے، شرک لکھیا جائے گا۔ پر اللہ رب العالمین پہاڑاں دی قسم کھائے، انجیراں دی کھائے، زیتون دی کھائے، اللہ جناب مکے شہر دی کھائے، میرا رب سورج دی قسم کھائے، چاند دی قسم کھائے، رات دی قسم کھائے، دن دی قسم کھائے، میرا رب اپنے محبوب پیغمبر دی عمر دی قسم کھائے، میرا رب چڑھتے سورج دی قسم کھائے، میرا رب چھان والی رات دی قسم کھائے، انہوں پوچھن والا کوئی نہیں۔ پر میرے تیرے لئی پابندی ہے کہ اسی اللہ تو علاوہ کسی اور دی قسم نہیں کھا سکدے، اگر کھاواں گے شرک کرنے والے بن جائیں گے۔ اللہ اس معاملے بھی سانو شرک تو محفوظ فرمائے۔ اور پتہ لگا صرف قبراں دی پوجا ہی شرک نہیں، صرف پیراں دے پیراں وچ سر مارنا ہی شرک نہیں، صرف بیت اللہ تو علاوہ اور لوگاں دیاں قبراں دے طواف کرنا ہی شرک نہیں، یہ بھی شرک نے۔ اللہ تو علاوہ غیر دے نا دی قسم کھانا بھی بولو شرک ہے۔ کو بولو کی ہے شرک ہے۔ من حالف غیر اللہ فقد اشرک او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا جیڑا بندہ غیر اللہ دی قسم کھاندا ہے انہیں شرک کیتا۔ ایتھے لوگ پانچ تن پاک دیاں قسماں کھاندے نے، پیراں دیاں قسماں کھاندے نے، دودھ پتر دیاں قسماں کھاندے نے، رزق دے اڈے دی قسم کھاندے نے، روٹی دی قسم کھاندے نے۔ کھاندے نے کہ نہیں کھاندے؟ کھاندے نے۔ دودھ پتر دی قسم، او جی مینوں میری ماں دی قسم، تے کئی آنے میں تینوں تیری ماں دی قسم دینا، میں تینوں تیری پیو دی قسم دینا۔ اوے اللہ دیا بندیا خدا دا خوف کر، آپ بھی شرک کرنا ہے او دے گھروں بھی شرک کروا نہیں، قسم صرف اللہ دے نام دی بس۔ رب تو علاوہ رسول اللہ دے نام دی بھی قسم کھانا جائز، اہل بیت دے نام دی قسم کھانا جائز، حضرت علی، حضرت حسن و حسین، بی بی فاطمہ دے نام دی قسم کھانا جائز نہیں، قسم صرف اللہ دے نام دی۔ نبی پاک نے فرمایا من کان حالفا فلیحلف باللہ او لیصمت، جن نے قسم کھانی ہے صرف اللہ دے نام دی کھائے، جے رب دے نام دی نہیں کھاندا تے چپ رہے، قسم نہ کھائے۔ حضرات یہ میرا موضوع نہیں، بچ گل آ گئی تو میں بیان کر دیتی، اللہ سمجھ عطا فرما دے۔ رب نے قسم کھا دی ہے، اللہ فرماتے ہیں والعصر، مینوں زمانے دی قسم ہے، مینوں عصر دے ویلے دی قسم ہے۔ ربا تو قسم کھا کے کی کہنا چاہنا ہے؟ فرمایا ان الانسان لفی خسر، انسان، ان الانسان، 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 جن سے انسانیت خسارے دے اندر ہے، جن سے انسانیت کاٹے دے اندر ہے، نقصان دے اندر ہے، تباہی دے اندر ہے، بربادی دے اندر ہے۔ اللہ انسانہ دے اندر نبی آمدے نے، ولی آمدے نے، اتقیاء آمدے نے، شرفاء آمدے نے، صلحاء آمدے نے، بڑے بڑے متقی آمدے نے، پرہیزگار آمدے نے، مومنین آمدے نے، متقین آمدے نے۔ ربا تو انسانہ ساریاں دے متعلق گل کر چھڑیے، فرمایا اگوں بھی تے پڑھ، بے نمازاں نے عذر تھے کیوں لبنے پہ، اگوں بھی پڑھ۔ بے نمازاں نے ادھر پتہ کی ہے آندے نے، اللہ نے آکھا یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ، ایمان والے نماز دے نیڑے نہ جایا جے۔ اگے نہیں جاندے، اگے نہیں جاندے، بے نماز والے عذر ہیں جی۔ رب آندا اگے بھی تے پڑھ،
میں آکھیا ساری انسانیت خسارے دے اندر ہے، ساری انسانیت گھاٹے دے اندر ہے، ساری انسانیت نقصان دے اندر ہے، تے ربا اس خسارے تو کوئی انسان بچے گا بھی؟ فرمایا بڑے بچن گے۔ ربا کون بچن گے؟ فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات۔ تسی بھی پڑھو الا الذین آمنوا وعملوا الصالحات۔ اس خسارے تو او بچن گے جڑے ایمان لے آؤں گے، نیک اعمال کرن گے، وتواصوا بالحق وتواصوا بالصبر، عمل صالح آپ بھی کرن گے، حق دی تلقین دوجیاں نوں بھی کرن گے، صبر آپ بھی کرن گے، صبر دا سبق دوجیاں نوں بھی دین گے، صبر آپ بھی کرن گے، صبر دی تلقین دوسریاں نوں بھی کرن گے، حق آپ بھی منن گے، حق دی تلقین دوسریاں نوں بھی کرن گے، ایمان لے آن گے، عمل صالح کرن گے، انہاں لوکاں نوں میں خسارے وچوں بچا لواں گا۔ لو جی ہن الا الذین آمنوا وعملوا الصالحات کہہ کے وتواصوا بالحق وتواصوا بالصبر کہہ کے رب نے 1,24,000 نبی کر دیتے، میرے پیغمبر سارے نبیاں دے صحابی میرے نبیاں دے یار کر دیتے، میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ خسارے وچوں کر دیتے، انہاں صحابہ دے تے نبی پاک دے نقشے قدم تے چلن والے تابی سارے کر دیتے، تبا تابی کر دیتے، اتبا تبا تابی کر دیتے، ائمہ دین کر دیتے، محدثین کر دیتے، مفسرین کر دیتے، علماء کر دیتے، مومنین کر دیتے، متقین کر دیتے، شرفاء کر دیتے، صلحاء کر دیتے۔ میرے رب نے اپنے نیک بندے سارے سیر تے کر لے، فرمایا جدے وچ ایمان کوئی نہیں، عمل صالح کوئی نہیں، او خسارے دے اندر ہے، کل قیامت نو جہنم دا ایندھن بن جائے گا۔ بچن گے کون؟ الا الذین آمنوا اے سبق آج تہاں یاد کر کے لے جانا، گلی گلی اینو عام کر دیو۔ عمل کے بغیر اقبال نو سمجھ آ گئی، سانو مولویاں نو سمجھ نہیں آئی، مفتیاں نو سمجھ نہیں آئی، بڑے بڑے مسنداں والیاں نو سمجھ نہیں آئی، اقبال نو سمجھ آ گئی، انہیں آکھیا عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں ڈوری ہے نہ ناری۔ انہوں سمجھ آ گئی کہ عمل تو بغیر گل نہیں ہو بنی، عمل تو بغیر گل نہیں ہو بنی۔ اللہ اللہ، یہ میں قرآن دیاں او آیتاں پڑھیاں نے جدے چ رب نے ایمان تے عمل صالح نو کٹھیاں بیان کیتا ہے، چولی دامن دا ساتھ ہے، کٹھے نے، ایمان بغیر عمل صالح تو بندا ہی نہیں۔ وہ ان آیتاں نو پڑھ کے تے محدثین نے اور علماء نے یہ اصول وضع کیتا ہے، ایمان مرکب ہے، ایمان بولو سارے بولو، مرکب ہے تیناں چیزاں دا، اقرار باللسان، تصدیق بال، اے لفظ یاد کر چھوڑو، ہاں کڑے اوکھے نے، اقرار باللسان، تصدیق بالقلب تے اعمال بالاعضاء، اعمال بالاعضاء، آ تین چیزاں نے، انہاں دا مرکب ہے، اے تین کٹھیاں ہون گیاں تے ایمان بنے گا، یہ تین کٹھیاں ہون گیاں تے ایمان بنے گا۔ ہن آؤ میں قرآن دے چند مقام اور سناواں کو سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی؟ ہاں جی، میں بڑی کوشش کر رہا کہ اس بحث نو سادہ زبان میں تواڈے گوش گزار کرا تاکہ تانوں سمجھ آئے۔ علماء تے اپنے علم دے پھر جدوں موتی بکھیردے نے، ہاں جی، کئی بار ساڈے ورگیاں نوں بھی علماء دے موتیاں دی سمجھ نہیں آوندی، ہاں جی ماشاءاللہ، تے میری کوشش یہ ہے کہ تانوں سادے انداز وچ ایک گل سمجھاواں کہ ایمان عمل صالح تو بغیر کوئی نہیں، پاویں ایڈے لمے جناب پگ والا مولوی آکھے نا کہ عمل صالح دی لوڑ کوئی نہیں، انہوں آکھو جا مولوی صاحب، قرآن تے بار بار آندا ہے آمنو
وَعَمِلُوا الصَّالِحَاتِ. مولانا قرآن بار بار آندا ہے آمنو جے گل ذکر جے گل اطمینان قلب دیے تے آمنو وَعَمِلُوا الصَّالِحَاتِ. جے گل توبہ دیے آمنو من آمن وَعَمِلَ عَمَلًا صالحا. جے گل خسارے جو بچن دیے آمنو وَعَمِلُوا الصَّالِحَاتِ. جے اسفل سافلین جو نکلن دیے تے آمنو وَعَمِلُوا الصَّالِحَاتِ. جے جنت وچ جان دیے تے آمنوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ. آؤ میں قرآن دا ایک اور مقام سناواں. مومن کون نے؟ مومن ایمان کیویں بندا ہے؟ وہ جے خالی زبانی اور دلوں اقرار کر کے ایمان بن جاندا ہوندا تے میرے رب نو ایڈیاں لمیاں چوڑاں تفصیلاں بیان کرن دی کی ضرورت سی؟ آؤ دساں میرے رب نے ایمان دیاں کیویں وضاحتاں فرمائیاں نے. 18واں پارہ شروع ہو رہا ہے. اللہ تانوں بھی جا کے پڑھن دی توفیق عطا فرمائے. 18واں پارہ شروع ہو رہا ہے. آواز آندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ فرماندے نے قد افلح المؤمنون. تحقیق کامیاب ہو گئے مومن. تحقیق فلاح پا گئے ایمان والے. تحقیق نجات پا گئے ایمان والے. تحقیق فلاح پا گئے ایمان والے. ربا ایمان والے کیڑے نے؟ جیڑے زبانی اقرار کر لیندے نے دلوں تصدیق کر لیندے نے بس کافی ہے. فرمایا نہیں آپ میں دساں ایمان والے کون نے؟ ربا کیڑے نے ایمان والے؟ فرمایا زبانی اقرار تے کرنا ہی کرنا ہے, دلوں تصدیق تے گواہی تے دینی ہے. جدو بندہ پڑھ دا کی پڑھ دا اشہد اللہ الہ, سارے پڑھ لو کہ شرم ہوندی جے اشہد اللہ الہ. کسے ویلے دا پڑھیا رب دے ہاں بڑا نیڑے ہو جاندا ہے. اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. یہ دا معنی کی ہے؟ میں گواہی دینا وا. میں کی دینا وا؟ کتھوں ایتھوں بھی تے جے ایتھوں نہ ہوئے صرف ایتھوں ہوئے تے بندہ کی ہوندا ہے؟ منافق. کی ہوندا ہے؟ جے ایتھوں نہ ہوئے صرف ایتھوں ہوئے, اشارہ سارے نظر آ رہا ہے نا, ایتھوں دلوں نہ ہوئے صرف زبانوں ہوئے تے بندہ کی ہوندا ہے؟ بھائی عبداللہ بن ابی دے ساتھی اور دلوں کی آندے سن نشہد انک رسول اللہ. اسی گواہی دینے ہاں محمد تو اللہ دا رسول ہے صلی اللہ. تے اللہ والو رپلائی آ گیا واللہ یعلم انک لرسولہ واللہ یشہد انہم لکاذبون. سونیا اللہ جاندا کہ تو اللہ دا رسول ہے, پر اللہ اے بھی گواہی دیندا ہے کہ آپ بے ایمان جھوٹے نہیں. یہ جڑے آندے نے نا کہ اسی گواہی دینے ہیں کہ تسی اللہ دے رسول ہو, میں جاننا تسی اللہ دے رسول ہو, پر میں اے بھی گواہی دینا کہ اے جھوٹے نے. اللہ کیوں جھوٹے نے؟ فرمایا زبانوں آندے نے پہ دلوں تینوں نہیں مندے. پتہ لگا زبانوں منیے دلوں نہ منیے بندہ کی بن جاندہ ہے؟
منافق پھر بھی ایمان نہیں بنتا. اللہ اللہ زبانوں اقرار بھی کرنا ہے, دلوں تصدیق بھی کرنی ہے, تو پھر عمل دے نال او دا اظہار بھی کرنا ہے. عمل دے نال بولو او دا اظہار بھی کرنا ہے. میں تو انہوں دلیل دے لگا, عمل تو بغیر ایمان نہیں بنتا. آکھو کہ قرآن کتنے لکھے ہے؟ قرآن میں ویکھو کئی جگہ تے لکھے. ایک تو میں تمہیں اینی آیتاں سنائیاں, اور میں 18ویں پارے دیاں پہلی آیتاں سنان لگا. اللہ فرماندے نے قد افلح المؤمنون, مومن کامیابی پاک ہے. ربا اے مجمع سارا پوچھدا ہے مومن کون نے؟ ایتھے تے بڑے بڑے مفتیاں فتوے دیتے نے کہ عمل دی ضرورت نہیں, بغیر عمل تو ایمان مکمل ہے. ربا تو کی آنے؟ فرمایا آ میں دساں مومن کون نے, ایمان کیویں بند ہے, اللہ کیویں بند ہے. فرمایا الذین هم فی صلاتہم خاشعون, مومنہ دی اس مقام تے پہلی نشانی ہے وہ نمازاں خشوع خضوع نال پڑھ دے نے. اچھا نماز خشوع خضوع نال پڑھنا عمل ہے کہ نہیں؟ ادھر تو ہم میرے نال بول دے جانا عمل ہے کہ نہیں؟ نمبر 2 والذین هم عن اللغو معرضون, مومنوں نے جڑے لغویات نو جدو سامنے ویندے نے تے منہ پھیر لیندے نے. سامنے کو بے حیائی ہوے, کو لغویات ہون, کو برائی ہوے تے منہ اپنا, یعنی برائی تو بچ جاندے نے. برائی تو یہ برائی تو بچنا, منہ پھیرنا عمل ہے کہ نہیں؟ اللہ مومن کون نے؟ فرمایا والذین هم للزکات فاعلون. یہ تے دو معنی نے, زکاتاں دیندے نے, زکاتاں دیندے نے. زکات دینا عمل ہے کہ نہیں؟ للزکات فاعلون, زکاتاں لوکاں کو لوگ کٹھیاں کر کے بیت المال وچ پہنچاندے نے. فرمایا اے زکات کٹھی کرنا اے عمل ہے کہ نہیں؟ وہ زکات کٹھی کرنے والے نو ہی حدیث دی زبان وچ عامل آکھیا جاندا ہے. کی آکھیا جاندا ہے؟ بولو بولو کی آکھیا جاندا ہے؟ نبی پاک اپنے صحابہ نو عامل بنا کے بھیج دے کہ جا فلانے قبیلے والے کو زکات لے کے آ. زکات لین جانا, وصول کرنا یہ عمل ہے, اور رب نے ایمان دی نشانی دسی ہے. آگے چلو, اللہ فرماندے نے والذین هم لفروجہم حافظون, مومن اون جڑے شرمگاواں دیاں حفاظتاں کردے نے. کی مان ہے؟ بیوی تو علاوہ کسے پاسے اپنی جنسی تسکین پوری نہیں کردے, بے حیائی نہیں کردے, زنا نہیں کردے, بدکاری نہیں کردے, لواطت بازی نہیں کردے, اغلام بازی نہیں کردے, مشت زنی نہیں کردے, کسے قسم دی بے حیائی نہیں کردے. مومن اونے جڑے اپنیاں شرمگاواں دی حفاظت کردے نے, صرف اپنیاں بیویاں دے نیڑے جاندے نے, اور اس تو علاوہ کسے پاسے برائی کرن واسطے نہیں جاندے. اے اپنیاں شرمگاواں دی حفاظت کرنا, بے حیائی تو بچنا عمل ہے کہ نہیں؟ اگے چلو, اللہ فرماندے نے والذین هم لاماناتہم وعہدہم راؤون, مومن اونے جڑے امانتاں دی حفاظت کردے نے, امانتاں وچ خیانت نہیں کردے, وعدے کردے نے تے پورے کردے نے, وعدیاں دی جناب مخالفت نہیں کردے, وعدہ خلافی نہیں کردے, امانتاں دی پاسداری کردے نے, امانت داری کولو کم لیندے نے, بددیانتی نہیں کردے, اور جناب وعدے پورے کردے نے, وعدیاں دی خلاف ورزی نہیں کردے. اور وعدے پورے کرنا, امانت داری اختیار کرنا عمل ہے کہ نہیں؟ اگے چلو والذین هم علی صلواتہم یحافظون, مومن اونے جڑے فجر بھی پڑھتے نے, ظہر بھی پڑھتے نے, عصر بھی پڑھتے نے, مغرب بھی پڑھتے نے, عشاء بھی پڑھتے نے, رمضان وچ بھی پڑھتے نے, باقی 11 مہینے بھی پڑھتے نے, خوشی وچ بھی پڑھتے نے, غم وچ بھی پڑھتے نے, اور جناب سفر وچ بھی پڑھتے نے, حضر وچ بھی پڑھتے نے, راتی بھی پڑھتے نے, دنے بھی پڑھتے نے, بیمار ہون پھر بھی پڑھتے نے, کاروبار تے ہون پھر بھی پڑھتے نے, تنگ دست ہون پھر بھی پڑھتے نے, مال دی فراوانی ہوے پھر بھی پڑھتے نے, اور جیڑے ہر حال وچ نماز پڑھتے نے, نماز کدی انہاں چھٹی نہیں, نماز دی حفاظت کرتے نے, اے مومن نے. اور نماز ہر ویلے ہر حال وچ پڑھنا عمل ہے کہ نہیں؟ پتہ لگا رب نے ایمان کنوں آکھیا ہے؟ اعمال نو. کنوں آکھیا ہے؟ اچھی بولو کنوں آکھیا ہے؟
اعمال نو آکھیا ہے، فرمایا نماز وچ خشوع پیدا کر، اے ایمان ہے، لغویات تو منہ موڑ لے، اے ایمان ہے، زکات دیا کر، زکات کٹھی کر کے بیت المال وچ پہنچا، اے ایمان ہے، شرمگاہ دی حفاظت کر، اے ایمان ہے، اور جناب وعدیاں دی پاسداری کر، اے ایمان ہے، امانت دے اندر بددیانتی نہ کری، امانت دی حفاظت کر، اے ایمان ہے، نمازاں دی حفاظت کر، اے ایمان ہے۔ ربا پھر انہاں ایمان والیاں نو جنہاں دیاں تو نشانیاں بیان کیتیاں نے، اللہ پھر انہاں نو کوئی تمغہ، کوئی انعام، کوئی جناب کرام، کوئی عزت کی دے نہیں؟ فرمایا اللہ تو دنیا دے انعام لبدا پھرنا ہے، آ میں دساں میں کی انعام دینا ہے، اولئک هم الوارثون، ایوئی تے وارث نے، ایوئی تے سارے بولو کادے وارث نے، کادے وارث نے، الذین یرثون الفردوس، میری جنت وچوں سب تو والا جنت، جنت الفردوس دے وارث نے۔ ایک تے اے پتہ لگا ایمان عمل تو بغیر کائی نہیں، دوجا اے پتہ لگا کہ عمل بھی کیہو جے ہونے چاہیے نے، اے والے عمل ہون گے تے ایمان بنے گا۔ جے بندہ کوئی نماز نہیں پڑھدا تے مومن کوئی نہیں، جے بندہ کوئی زکات نہیں دیندا تے مومن کوئی نہیں۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدو زکات دے منکراں نے انکار کر دیتا، اساں زکات نہیں دینی، حضرت ابو بکر نے اعلان کر دیتا، واللہ لا اقاتلن من فرق بین الصلاۃ والزکات، اللہ دی قسم جیڑا نماز اور زکات دی فرضیت وچ فرق کرے گا، ابو بکر او دے نال جہاد کرے گا۔ یعنی جہاد کدے نال ہوندا ہے؟ مومناں نال، ایمان والیاں نال، کافراں نال ہوندا ہے نا۔ ابو بکر فرماندے نے جڑا زکات دین جوگا تے زکات نہیں دے گا، انکار کرے گا، میں او دے نال کی کراں گا؟ پتہ لگا حضرت ابو بکر صدیق دا فتویٰ بھی ہے، زکات نہ دین والا مومن نہیں، کافر ہے۔ زکات عمل ہے، عمل تو بغیر ایمان کوئی نہیں۔ اللہ میں نے تانوں یہو جا مومن بنا دے۔ جڑیاں آیتاں میں شروع پڑھیاں نے، ٹائم مک چلا ہے، انہاں آیتاں نوں بھی ذرا سن لو۔ اللہ دا قرآن پارہ 9 ہے، سورہ انفال ہے، آواز آندی ہے، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ اللہ نے تھے انما بولے ہے، اور توانو نہیں پتا، مولانا امین صاحب نو پوچھیا کرو، اینا علماء دیاں خدمات حاصل کرو، قرآن سمجھیا کرو۔ انما کلمہ حشر ہے، انما بولو کلمہ اچھی بولو، اور جیڑی گل بول لو گے یاد ہو جائے گی۔ انما کلمہ حشر ہے، حشر دا معنی رک جانا، حشر دا معنی کی ہوندا ہے؟ رک جا، کی مطلب؟ اے دا معنی اے وے انما دا کہ اس گل تو علاوہ دوجی گل ہی کوئی نہیں، سوائے اس کے نہیں، اے معنی کیتا جانا نا انما دا، سوائے اس کے نہیں، معنی کیتا جانا لفظی ترجمہ، انما سوائے اس کے نہیں، کی مطلب؟ اے جڑی گل اسی کرن لگے ہاں اے دے تو علاوہ دوجی گل ہی کوئی نہیں۔ اللہ کیڑی گل کرن لگے؟ فرمایا انما المؤمنون، میں دسن لگا مومن کون نے، اللہ کون نے؟ فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، مومن اون ہے جدو اللہ دا ذکر انہاں دے سامنے کیتا جاندا تے انہاں دے دل کمب جاندے نے، انہاں دے دل تواڈے بھی کمبے نے کہ نہیں کمبے؟ اینا میں تانوں قرآن سنایا ہے،
اللہ کمبن دی توفیق عطا فرمائے. اللہ قرآن نو ساڈے دلاں تے اثر انداز ہون والا بنا دے. اللہ ساڈے دلاں دی مردہ کفیت ختم کر دے. اللہ قرآن سنیے تے ساڈے دلاں چ حشاش بشاش ہو جان, لہلہا جان. اللہ ساڈے دل مطمئن ہو جان, خوش ہو جان. فرمایا انما المؤمنون, مومن اون ہے الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم, جدوں اللہ دا ذکر انہاں دے سامنے کیتا جاندا ہے انہاں دے دل کمب جاندے نے, انہاں دے دل کپ کپا جاندے نے, انہاں دے دل لرز جاندے نے. اور اگوں انہاں دی نشانی کی ہے ربا؟ فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا, جدوں انہاں دے سامنے اللہ دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے انہاں دا ایمان ود جاندا ہے, انہاں دا ایمان ود جاندا ہے. ایمان ودن دی پتہ جے علامت کی ہے؟ دل کردا میں بھی پڑھا. ہائے ہائے کڈا سونا قرآن ہے. دل کردا میں بھی پڑھا. ایمان ودن دی علامت ہے وے یار فٹافٹ ٹائم ہوے میں نماز پڑھا. ایمان ودن دی علامت ہے وے یار مینوں ٹائم ملے میں ذکر کراں, اذکار کراں, اللہ نو یاد کراں. اور جدوں اعمال صالحہ کرن نو جی کرے تے سمجھ تیرا ایمان ود گیا ہے. تے جدوں تیرا نماز پڑھن نو بھی دل نہ کرے سمجھ کے مردہ ہو گیا, ایمان کٹ گیا. ایتھے ایک بھی مسئلہ سمجھ لو, یہ بھی ایمانیات دی بحث وچ باقاعدہ ایک بحث ہے. وہی بھائی جنہاں اے آندے نے نا کہ ایمان واسطے عمل دی ضرورت نہیں, انہاں بھائیاں دے یہ بھی عقیدہ ہے کہ ایمان جامد ہے, ایمان ہلدا نہیں. جبکہ اللہ فرماندے نے ایمان کٹدا بھی ہے تے ایمان وددا بھی ہے. ایمان جامد نہیں, ایمان کٹدا بھی ہے, ایمان وددا بھی ہے. برائیاں نال ایمان کٹ جاندا ہے, نیکیاں نال ایمان ود جاندا ہے. حدیث وچ آوندا ہے, حدیث وچ آوندا ہے نبی علیہ السلام فرماندے نے جدوں کوئی چور چوری کردا ہے تے او دا ایمان او دے وچوں نکل کے او دے سر تے سایہ فگن ہو جاندا ہے. جدوں کوئی زانی زنا کردا ہے او دا ایمان او دے وچوں نکل کے او دے سر تے سایہ فگن ہو جاندا ہے. جدوں کوئی جناب اے قتل کرن والا قتل کردا ہے او دا ایمان او دے وچوں نکل کے او دے سر تے سایہ فگن ہو جاندا ہے. فرمایا جدو اپنے اس برے عمل تو بعد آ جاندہ ہے او دے تو فارغ ہو جاندہ ہے, پھر اے ایمان جڑا کوئی تھوڑا بہتا رہ جاندہ ہے ماڑا موڑا ایمان, کیونکہ جدو ایک باری نکلدا ہے تے ایمان کٹ جاندہ ہے. ایمان پھر جدو واپس ہوندہ ہے تے ایمان ناقص ہوندہ ہے. پھر نبی پاک فرماندے نے بندہ سچی توبہ کردہ ہے, اعمال صالحہ کردہ ہے, پھر ہولی ہولی ایمان ودتا ہے, ہولی ہولی ایمان. ایک عورت ان حدیث سناواں, نبی علیہ السلام فرماندے نے نکاح دے متعلق آپ نے فرمایا او لوگو نماز روزہ حج زکات صدقہ خیرات ادھا ایمان ہے, نکاح کریا کرو, نکاح کرن نال ایمان دی تکمیل ہو جاندی ہے. نکاح کرن نال ایمان دی تے جڑا پہلے ہی مکمل ہے او دی تکمیل کی ہونی ہے؟ ادھا ایمان باقی دا دین ہے, ادھا ایمان نکاح کرنا ہے. میرے مصطفیٰ نے فرمایا ہے اٹھاؤ مشکات اٹھاؤ, بلوغ المرام اٹھاؤ, سنن اربع اٹھاؤ. ادھا ایمان نکاح تے ادھا ایمان باقی دا بولو دین, باقی دا یہ ادھا ایمان تے ادھا ایمان نکاح. پتہ لگا جیڑا دے نکاح نہیں حالے ہوئے انہاں دا ایمان پھر حالے مکمل اس حدیث کے مطابق نہیں ہویا. انہاں نے ایمان دی تکمیل کرنی چاہیے, فٹافٹ بیاہ کرانے چاہیے. میرے نبی نے حکم دیتا ہے یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج, اور نوجوانوں دی جماعت جنہوں ہمت طاقت ہے فٹافٹ نکاح کرے. کی کرے؟ نکاح کرے. حکم دیتا ہے میرے پیغمبر نے ایمان دی تکمیل کرے. ایتھے اسی 40 سال دے منڈے کوارے وینے ہاں, بھائی بیاہ نہیں کیتا, ابا آندا ہے پیراں تے نہیں کھلوتا. ہن حضرت شیخ عبد الوہاب صاحب میں گوڈیاں تو بھی جاندا رہے, ہن 40 سال دے نے تے گوڈیاں تو بھی جانا ہی ہے نا. او پیراں تے کھلاردیاں بیچارے بڈھیاں کر چھڑدا ہے. اللہ اللہ ساڈے معاشرے دا بگاڑ کوئی ایک تے نہیں نا, بڑے سارے نے. بہرحال ایمان جامد نہیں, ایمان گھٹدا بھی ہے تے ایمان
ودن دی دلیل کی ہے قرآن دا ایک اور مقام وَيَزِيدُ اللَّهُ الَّذِينَ اهْتَدَوْا هُدًى اللہ ہدایت والیاں دی ہدایت وچ اضافہ فرما دیندا ہے وَيَزْدَادَ الَّذِينَ آمَنُوا ایمانا اللہ ایمان والیاں دے ایمان وچ اضافہ فرما دیندا ہے اور جیڑی شے وچ اضافہ ہوندا ہے او گھٹ دی وی تے ہے نا اور جیڑی شے ودی ہے او گھٹ دی وی تے ہے ایتھے بھی رب نے یہی آکھیا ہے فرمایا مومن کون ہے الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم جنہاں دے ذکر اللہ دا سن کے انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دلاں تے لرزہ طاری ہو جاندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا جدو انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے انہاں دے ایمان ود جاندے نے انہاں دے ایماناں دے اندر اضافہ ہو جاندا ہے اللہ اور مومن کون نے فرمایا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ مومنوں نے جڑے اپنے رب تے بھروسہ رکھ دے نے جڑے اپنے رب تے توکل رکھ دے نے اللہ اور مومنہ دی نشانی کی ہے فرمایا الذین یقیمون الصلاۃ مومن او نے جڑے نمازاں قائم کرتے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے دتے ہوئے مال وچوں رب دی راہ وچ خرچ کرتے نے زکاتاں بھی دیندے نے صدقہ و خیرات بھی کرتے نے اللہ اے مومن نے فرمایا اے مومن نے ربا کوئی گل تے پکی کیتی یا کوئی مور لائیا فرمایا میں موراں لا دتیاں نے اللہ کیویں کر کے فرمایا میں آکھیا اولئک ھم المؤمنون حقا ایوئی لوگ جنہ دیاں میں صفتاں بیان کیتیاں نے حقیقی مومن نے ایوئی لوگ حق سچے مومن نے اللہ پھر انہوں نے ملنا کی ہے فرمایا لہم درجات عند ربہم انہاں دے درجے میں اپنے کول رکھے نے بڑے بڑے اچھے درجے نے ومغفرت انہاں دی بخشش دے میں اعلان فرما دیتے نے سارے گناہ معاف نے ورزق کریم میں جنت دے اندر انہاں واسطے عزت والا رزق رکھے ہے ایتھے ایک گل اے دے متعلق ہی ایک چھوٹی جی گل سنام بات ختم کراں قبلہ تبدیل ہویا بیت المقدس میرے نبی کی بیت المقدس وال منہ کر کے نماز پڑھتے رہے تے خواہش ایسی اللہ بیت اللہ قبلہ بن جائے رب نے آکیا سونیا قد نرا تقلب وجہک فی السماء اساں بار بار تہاڈا چہرہ آسمان وال اٹھنا ویکھ لیا ہے تے تہاڈی یہ خواہش اسی جاننے سا اساں پوری کر دیتی ہے ربا کی کرنا ہے فرمایا فول وجہک شطر المسجد الحرام جا محبوبہ تو آرزو کیتی اساں پوری کر دیتی ہے اج تو تیرا قبلہ خانہ کعبہ بنا چھڑے ہے اللہ اے تے ٹھیک ہے ہن ایک اور سوال بھی آ گیا ہے یہ کیڑا سوال آ گیا ہے اللہ سوال کرنے والیاں سوال کر دیتا ہے جیڑے لوگ بیت المقدس وال منہ کر کے نمازاں پڑھ دے دنیا تو ٹر گئے نے جیڑے شہید ہو گئے نے جیڑیاں نمازاں اساں بیت المقدس وال منہ کر کے پڑھیاں نے ربا انہاں نمازاں دا کی بنے گا فرمایا سونیا پریشان نہ ہو میں اے دا بھی جواب دے دینا اللہ کی جواب ہے فرمایا ما کان اللہ لیو ایمانکم ما کان اللہ لیضیع ایمانکم اے جڑے سوال کر دے نے انہاں نو سنا دیو اللہ انہاں دے ایماناں نو ضائع نہیں کرے گا اچھا ہن سوال کی سی کہ جیڑیاں نمازاں اساں بیت المقدس وال منہ کر کے پڑھیاں نے انہاں نمازاں دا کی بنیا جیڑے بیت المقدس وال منہ کر کے نمازاں پڑھ دے دنیا تو ٹر گئے نے انہاں دیاں نمازاں دا کی بنیا تے جواب کی آ رہا ہے اللہ تواڈے ایماناں نو ضائع بھائی سوال نماز ہے جواب ایمان ہے سوال نماز ہے جواب اللہ رحمت فرمائے امام بخاری تے رحمہ اللہ الباری تے امام بخاری نے باپ بنیا اور باپ بن کے حوالہ اس آیت دا دیتا میرے رب نے نماز واسطے لفظ ایمان ذکر کیتا ہے اور رب نے لفظ ایمان ذکر کر کے دسیا ہے کہ نماز ایمان ہے نماز بولو نماز ایتھے گئی گلاں دا پتہ لگنا ذرا بولو نماز ایک گل دا تے پتہ لگا نماز عمل ہے تے عمل تو بغیر ایمان
کوئی نہیں. دوجی گل دا یہ پتہ لگا جڑا بے نماز ہے پکا بے ایمان ہے. پاویں کسے مسلک نال تعلق رکھ دے, جیڑا بے نماز ہے پکا بے ایمان ہے, او دا ایمان نال کوئی تعلق نہیں. رب نے اس مقام تے بھی ایمان والیاں دی جڑی صفت بیان کیتی ہے وہ دے وچ کی آکھیا ہے الذین یقیمون الصلاۃ. مومن کون نے جڑے نمازاں قائم کرتے ہیں. تو اوتھے کہ رب نے کی آکھیا جتے آکھیا مومن کامیابی پا گئے, اگے کی آکھیا الذین هم فی صلاتہم خاشعون, جڑے نمازاں خشوع خضوع نال پڑھتے ہیں. خشوع خضوع دا کی مطلب ہے نیتی ہے رب نال لگیاں نے, نہ گرمی دی پرواہ ہے, نہ سردی دی پرواہ ہے, نہ کدھر خارش پئی ہوندی ہے, نہ داڑھی تے خارش, نہ سیرے تے خارش, نہ کپڑیاں دا کوئی خیال ہے, سدھے نے ڈنگے نے, بس رب نال تاراں جڑیاں نے. ساڑی تے کھرک ہی نہیں نہ کھلوندی حضرت نماز وچ, تے نہ ہی ساڑی کھنگ کھلوندی ہے. کوئی اچھی آواز والا قاری صاحب حضرت اگے کھلار دی ہے نا, تے او کو رکوع کو تلاوت کر چھڑے تے بڑا سرور ہوندا ہے, بڑا سکون ہوندا ہے. تے پیچھے کئیاں نو کھنگ بھی آوندی ہے, جیوں لگدے نے کھنگن جیوں. اچھا اس لیے رکوع کر چھوڑنا یک دم کھنگ بند. یہ کہو جی کھنگ ہے. مینوں یاد ہے میں ایک بار حضرت مولانا خالد گرجاکی رحمت اللہ علیہ انہاں دی مسجد وچ میں نماز پڑھانا ہونا سا. بڑی پرانی گل ہے, جدوں میں گجراں والے رہنا سا, ساڈی اپنی مسجد ہے, نماز میں پڑھانا فجر دی نماز رمضان دے اندر. اللہ تعالیٰ نے چلو کو ذوق دیتا قرآن نو کوشش کرنا ذرا اچھے انداز نال پڑھنا. تے میرے بزرگاں مولانا خالد گرجاکی رحمت اللہ علیہ میرے استاد, میرے مربی, میرے مشفق, انہاں نے میری ڈیوٹی لانی نماز تو پڑھانی کرنی ہے بھائی. نماز چلو میں کھلو جانا کرنا, نماز پڑھانی قراءت شراءت کرنی, تے نماز وچ کو رکوع 2 پڑھنے کرنے, فجر دی نماز وچ پڑھنے بھی چاہیے نے. تے ساڈے اتھے ایک ڈاکٹر صاحب ہوندے سن, فوت ہو گئے, اللہ انہاں تے بھی رحمت فرمائے. ڈاکٹر محمد احمد صاحب ڈسپینسر سن تے بڑے کمال دے ڈاکٹر سن. انہاں سپیشل انہاں دا گھر دور سی تے اس مسجد جا کے نماز پڑھتے سن تے بڑے سکون نال انہاں کھلو کے تلاوت سنی. حالاں بڈھے سن, انہاں پچھوں جی پتہ پھر کھنگنا شروع کر چھڑ دینے. ایک کھنگیا, دوجا کھنگیا, تیجا, کوئی 10-12 بندے کھنگن لگ پے. انہاں دا دل ہوندا مولوی بھی فٹافٹ اللہ اکبر کہندے رکوع جان کھلار چھڑے جانے سانو. آج بھی ایتھے کوئی حضرت صاحب نماز 10 منٹ دی پڑھا چھڑنا 11 منٹ اتنے ہو جاندے نے, مولوی جی تراویح شروع کر چھڑیاں جے, ایڈی لمبی نماز. اچھا تے اونج پاویں میچ ویکھن واسطے 2 گھنٹے ہوٹل تے کھلوتے رہن. ہاں جی, تے او نا کھنگاں شروع ہو گئیاں تے سلام پھرا تے ڈاکٹر صاحب اٹھ کے کھلو گئے. ہاں کیا پتہ نہیں ڈاکٹر صاحب کی کہنے لگے. آندے نے بھائی سارے دھیان نال سن لو, میرا نام ڈاکٹر محمد احمد ہے, سارے تسی مینوں جان دے, جڑا نہیں جاندا وہ بھی جان لے کہ میں ڈاکٹر محمد احمد ہاں. اے پچھلی سڑک تے میری ڈسپینسری ہے, میرا ہسپتال ہے. بھائی جنوں کھنگ لگی ہے میرے کو فری آ کے دوائی لے جا, پر نماز وچ کھنگیا نہ کرو. ہاں جی, ہن ڈاکٹر صاحب نوں پتا سی کہ یہ کھنگ ہو رہے, یہ سیرپ والی کھنگ نہیں, یہ تے وہ کھنگ جڑی کھرک والی کھنگ ہے, نماز پڑھن نہیں دیندی. اور نماز خشوع خضوع نال پڑھنا ایمان ہے. تے جیڑا پڑھدا ہی نہیں, جیڑا پڑھدا ہی نہیں, او دا ایمان کتھے وے؟ لبو ہاں والا. اللہ مینوں تانوں سمجھن دی توفیق عطا فرمائے. عقیدہ کی سمجھ آیا؟ ایمان اقرار باللسان, تصدیق بالقلب اور اعمال بالاعضاء تو مرکب ہے. انہاں 3 چیزاں تو جڑ کے بنے ہیں. نمبر 2 ایمان کٹدا بھی ہے تے ایمان, اللہ سانوں ایمان دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے. جی اولاد نہیں ہو رہی, خصوصی دعا بے اولاداں واسطے دعا کرو, اولاداں والیاں واسطے بھی دعا کرو. رحمتی سلام علی سید الانبیاء والمرسلین, اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید.
اے میرے ربا اے عرشاں والے ربا شہنشاہ کائنات جننے بھی مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما۔ اے اللہ جننے بھی ایمان والے دنیا تو جا چکے نے کروٹ کروٹ جنت وچ اعلی مقام عطا فرما۔ عرشاں والیا جننے بھی ایمان والے ہون تک دنیا تو جا چکے نے اللہ سب نو جنت وچ اعلی مقام عطا فرما۔ اللہ جڑے بیمار نے انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ عرشاں والیا جڑے بیمار نے روحانی جسمانی بیماریاں تو شفا کاملہ عاجلہ نصیب فرما۔ ساڈے ایک بھائی بڑے بیمار نے انہاں واسطے بھی دعا کرنا۔ اللہ جڑا بھی بیمار ہے جنہاں واسطے بھی دعا دی درخواست ہے اور جنہاں واسطے سانو ذہن وچ نہیں جننے بھی بیمار نے جنہ دعاواں واسطے آکھیا ہے اللہ سارے بیماراں نو شفا کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ بچیاں نو جواناں نو بڈھیاں نو مرداں تے عورتاں نو میرے مولا ہسپتالاں میں جڑے نے جڑے گھراں دے اندر نے اللہ ملک وچ غیر ملک دے اندر جتھے جتھے کوئی بیمار ہے اپنا بیگانہ اللہ سارے بیماراں نو صحت اور تندرستی عطا فرما۔ میرے ربا شفا کاملہ عاجلہ نصیب فرما۔ اے میرے اللہ جڑے پریشان نے انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما۔ اللہ دکھیاں دے دکھ دور فرما۔ میرے مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما۔ اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما۔ تیرے خزانے اچ کوئی کمی تے تھوڑ نہیں اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما۔ اللہ جنہاں نو صرف بیٹیاں دتیاں نہیں بیٹے بھی نصیب فرما۔ اللہ جنہاں نو بیٹے عطا کیتے نہیں بیٹیاں بھی عطا فرما۔ اے میرے اللہ بے اولاداں نو اپنی رحمت نال نیک صالح اولاد عطا فرما۔ اے میرے ربا جڑے بھی مسلمان اپنی اولاداں دی وجہ تو پریشان نے جوان بچیاں گھراں چ بیٹھیاں نے رشتے نہیں ملتے میرے اللہ انہاں والدین دے کندیاں دے بوجھ ہلکے فرما۔ اللہ انہاں بیٹیاں واسطے نیک صالح رفیق حیات عطا فرما۔ اللہ انہاں نو اچھے رشتے نصیب فرما۔ اللہ جنہ دیاں بیٹیاں سسرال دے اندر پریشان نے دکھی نے میرے اللہ انہاں نو سکھ نصیب فرما۔ میرے اللہ انہاں نو چین نصیب فرما۔ اے میرے اللہ ساڈے گھراں دے اندر سکون تے چین عطا فرما۔ اے میرے اللہ ساڈے گھراں دے اندر خیر و برکت دا نزول فرما۔ اللہ جن ساڈیاں اولاداں نو ساڈے لئی ذریعہ نجات بنا۔ اللہ سانو اپنے والدین لئی صدقہ جاریہ بنا۔ اللہ ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم اجعلنا للمتقين اماما۔ اللهم اجعلنا للمتقين اماما۔ اے میرے ربا ساڈے اتے رحمت دیاں بارشاں نازل فرما۔ اللہ تیرے علم دے اندر ہر شے وے جے تو جاننا سانو بارش دی ضرورت ہے میرے مولا ساڈے تے رحمت دیاں بارشاں نازل فرما۔ ایسی بارش جس نال ساڈی ضرورت بھی پوری ہوئے میرے اللہ ساڈیاں بیماریاں بھی ختم ہون اللہ ساڈے رزق وچ بھی اضافہ ہوئے ایسیاں رحمتاں والیاں بارشاں نازل فرما۔ میرے مولا اپنی رحمت والی بارش نازل فرما۔ اللہ ساڈیاں عملی کوتاہیاں نے جدی وجہ تو بارشاں رک جاندیاں نے قحط پہ جاندا ہے میرے اللہ سانو معاف فرما دے۔ اللہ اسی بڑے گناہگار بڑے خطاکار ہاں مولا معاف فرما دے۔ اللہ اسی بڑے گناہگار بڑے خطاکار بڑے پاپیاں اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے میرے مولا ساڈے حال تے رحم فرما۔ اسی بڑے کمزور تے ناتواں ہاں میرے اللہ دشمن ساڈا بڑا طاقتور ہے پر ربا تو ساڈے دشمن نالوں بھی بہت زیادہ طاقتور ہے تو قوی ہے عزیز ہے غالب ہے اللہ تو جبار ہے تو قہار ہے تو غفار ہے تو رحمان ہے تو رحیم ہے تیرے سامنے ساری دنیا دیاں طاقتاں ہیچ نے عرشاں والیا سانو اپنے دشمن تے تیرے دشمن دے شر تو محفوظ فرما۔ اللہ سانو
معاف فرما دے، سانو جہنم کو محفوظ فرما لے، عرش مال جنت دا داخلہ عطا فرما دے۔ مرن تو بعد قبراں جانا ہے میرے مولا، اتھے سوال ہونے نے صحیح جواب دین دی توفیق عطا فرمائی۔ اللہ سڑیاں قبراں منور فرما دے، حد نگاہ تک قبراں مسیح فرما دے۔ اللہ قبر دے عذاب تو محفوظ فرما، قبر دے دبام تو محفوظ فرما میرے مولا، ساڈے تے اپنی رحمتاں نازل فرما۔ میرے اللہ میرا بیان کرنا احباب دا سننا قبول فرما، اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ جڑے ساتھی یہ پروگرام کران والے، انتظامات کرن والے، خرچہ کرن والے، اس مسجد دے منتظمین، پروگرام دے منتظمین، میرے اللہ انہاں نو رحمتاں برکتاں نال مالا مال فرما۔ اللہ اس مسجد دے خطیب، امام، مدرس، اللہ انہاں تے اپنی رحمتاں نازل فرما۔ اس مسجد دے منتظمین اللہ انہاں واسطے رحمتاں برکتاں دے مزید دروازے کھول دے، انہاں نو مزید تیرے نیک اعمال، اللہ تیرے دین دی زیادہ تو زیادہ خدمت کرن دی توفیق عطا فرما۔ اللہ ساڈا بیان کرنا اپنی بارگاہ قبول فرما، ریاکاری تو محفوظ فرما، دکھلاوے تو محفوظ فرما، میرے مولا بلے بلے دے خیال تو محفوظ فرما۔ اللہ تیری رضا واسطے بیان کیتے، اپنی رضا واسطے قبول فرما کے ذریعہ نجات بنا۔ اللہ مینوں بھی تے انہاں پائیاں نو، اللہ جڑیاں ماواں بہناں آئیاں نے انہاں نو بھی اپنے عقیدے، نظریات قرآن و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين۔